ساری رت البیلی زندگی دی کئی روپ وٹیندیاں نپ گئی. نہایت توجہ چاہ سنگی. ساری رت البیلی زندگی دی کئی روپ وٹیندیاں نپ گئی. کچھ نپ گجرات دے پتن تے گئی, کچھ کن پڑویندیاں نپ گئی. مہربانی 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 مہربانی. ساری رت البیلی زندگی دی کئی روپ وٹیندیاں نپ گئی. کچھ نپ گجرات دے پتن تے گئی, کچھ کن پڑویندیاں نپ گئی. کچھ نپ گئی کیچ دا راہ پچھ دیں, کچھ کاسے چیندیاں نپ گئی. کچھ نپ گئی سجن بنیندیاں ذل, کچھ سجن منیندیاں نپ گئی. مہربانی, بہت مہربانی, بہت مہربانی, بہت مہربانی. ملک یونس صاحب بہت مہربانی. پانی بزرگوں میں نہیں دیا. بیدار تیری شکل میں نظر نہیں آتی, نیڑے ہمیں آنے کے ٹائم لالا میرا برا ٹائم نہ. مطلب دی دنیا ہے مطلب اپنا, آج لوگ سنوار کے ہس دین. مطلب دی دنیا ہے مطلب اپنا, آج لوگ سنوار کے ہس دین. چنگے دیاں دی چھانتے ڈانگ ڈوپرا, خود غرض گزار کے ہس دین. نہایت توجہ جی. مطلب دی دنیا ہے مطلب اپنا, آج لوگ سنوار کے ہس دین. چنگے دیاں دی چھانتے ڈانگ ڈوپرا, خود غرض گزار کے ہس دین. تے بد نیتے لگ دے وس لگ دیں, سروں پانی تار کے ہس دین. پوے لوڑ تا جوتیاں چبانا لے, زل تاڑیاں مار کے ہس دین. مہربانی آج صفدر صاحب بہت مہربانی, بہت مہربانی, بہت مہربانی. ملک صاحب بہت مہربانی. بیدار صاحب, ممتاز ناز صاحب, نواب الدین فانی صاحب بیٹھیں, کنائی اپنے سادے مانی صاحب حسن جی, شیر افضل صاحب, جتنے دوست آپ بیٹھے ہو. بھائی ہاں لوڈ دا روسا رنجگی بن گئی, ہون سجون منی نہیں سکدا. ہاں لوڈ دا روسا رنجگی بن گئی, ہون سجون منی نہیں سکدا. اکھیاں دے تخت تے بانا لا, او بشر وکھی نہیں سکدا. ہاں لود دا روسا رنجگی بن گئی, ہون سجون منی نہیں سکدا. اکھیاں دے تخت تے بانا لا, او بشر وکھی نہیں سکدا. تے انہوں شاید تلاش آئی موقع دی, میرا وقت دھکی نہیں سکدا. انہوں رسیاں موت دی سندیے ذل, میں نکھڑ کے جی نہیں سکدا. مہربانی مہربانی شیر افضل صاحب, بہت مہربانی جناب, بہت مہربانی, بہت مہربانی, بہت مہربانی جناب بھائی صفدر صاحب. ڈھل گئے ہیں جو بن اکھیں دے, کر رو رو جل گئیاں. صفدر صاحب سن دے پہ ہو, ناز صاحب سن دے پہ ہو. ڈھل گئے ہیں جو بن اکھیں دے, کر رو رو جالے گئیاں. تینوں جیڑیاں ڈھیر پسندہ ہیں, کڑ مونج دے والے گئیاں. ڈھل گئے ہیں جو بن اکھیں دے, کر رو رو جالے گئیاں. تینوں جیڑیاں ڈھیر پسندہ ہیں, کڑ مونج دے والے گئیاں. اور تین جو مدت دراز تو ڈٹھیاں نہیں, بول سمن دے چالے گئیاں. جنہ اکھی چوں کجل بھی لڑدا نا, بن زل پر نہ لے گا. بہت مہربانی, بہت مہربانی, بہت مہربانی. رائی صاحب مہربانی, رائی صاحب بہت مہربانی. سن دے بھائی جی. آج پیسہ وقت دی اہم ضرورت, بھکھے بندے آلا حال بھی کوئی نہیں. تھوڑے جے بول پو, میں تے تو صحیح کافی ہو. ایو کوئی میر عالم نا,
کہیں وڈے ملک دا یا کہیں چودھری دا یا کہیں مہر دا پرانا گیا نا تے وہ نوکر بیٹھا تے مہر بھی بیٹھا دے رہے تھے تو اس پوچھا بھئی روٹی کھامنی ہے؟ اس آگے جی کھامنی ہے. تھوڑا چرکا ٹائم آ اس نوکر نو آکھیا مہر بھئی روٹی گنا ہو گیا روٹی گنان 2 روٹیاں دے ایڈا گلاس لسی دا گنا ہے. وہ میرا عالم میرا سیا سوچیا بھئی شاید چرکا آیا دے اور کاشا نا بچی ہو سی اگلی بار ہٹیم نا تو گرائیں ٹائم نہ لاساں. وہ اگاں ٹور گیا کوئی کام اردو ٹائم نہ ہٹیا تو ذہن چوہا گالا ہے کوئی مہر دا پرانا ٹائم نہ لونا. وہ ٹائم نہ لا کے نا روٹیاں دے ٹائم تو پہلے 2 گھنٹے آ گیا بیٹھا رہا. مار بھی دے رہے تو بیٹھا اس نوکر نو آکھیا بھئی وان روٹی آن دے اس نو. وہ نوکر گیا روٹی کی نانا وہ اوہ 2 روٹیاں دے رہا گلاس لسی دا. وہ جس لے آیا نا تو میر عالم ایک بورا بان کے منہ پایا تھے اس پوچھیا مار جی کنک کتنی ہوئی نے اس سال؟ اس آکھیا ہوئی ہے جی 700 بوری. تے اس آکھیا وہ ساری گھر رکھی نے نہیں جانے کوئی 300 ویچ چھوڑیے 400 پئیے تو اس آکھیا جڑی پچھلی 400 پئیے ساری لسی نال سرکن اگلے تو تسائیں لسی نال سرک چھوڑے سارے. ان جتنے بچے ہو نا یہ 2-4 منٹ کی حاضری ہے مہربانی کرو جی. آج پیسہ وقت دی اہم ضرورت بھکھے بندے آلا حال بھی کوئی نہیں. باویں ستیاں کہیں دے ساگنیے بندہ بھائی وال بھی کوئی نہیں. آج پیسہ وقت دی اہم ضرورت بھکھے بندے آلا حال بھی کوئی نہیں. باویں ستیاں کہیں دے ساگنیے بندہ بھائی وال بھی کوئی نہیں. تے چنگے دیہاں دے گیت زمانہ گاندا ہے سنگتاں دا کال بھی کوئی نہیں. ہری سیت دے ویکھن سودے زل چھڑا ٹردا نال بھی کوئی نہیں. مہربانی حاجی صفدر صاحب حاجی فاروق صاحب جناب حاجی اصغر صاحب کہ سنگ پھٹن تاں ویکھے آئے زندگی دے سب رنگ بے نور ہو ویندے. سنگ پھٹن تاں ویکھے آئے زندگی دے سب رنگ بے نور ہو ویندے. ترٹ ویندے مان حقیقتاں دے شیشے دل دے چور ہو ویندے. تے انہاں نال عموماً شکوے ہوندے جیڑے پہنچ تو دور ہو ویندے. جداں شاخ تے ہاتھ نہ اپڑے زل کھٹے ادھن انگور ہو. مہربانی مہربانی ملک صاحب میں اجڑ گئی دا فہمی ڈھولا تیرے فہم اجاڑ کے سٹ گئے. میں اجڑ گئی دا فہمی ڈھولا تیرے فہم اجاڑ کے سٹ گئے. تیرے لشکر لوڈیاں شوقاں دے میرے فہم اجاڑ کے سٹ گئے. تیرے تلخ رویے میری زندگی دے سب تیرے تلخ رویے میری زندگی دے مشانہم اجاڑ کے سٹ گئے. افسوس جناب دے روسے زل بے ٹہم اجاڑ کے سٹ گئے. اور تن ورتی مہربانی ورک صاحب تن ورتی گلے بندیاں دے جداں غلط نصیب ہو ویندن. تن ورتی گلے بندیاں دے جداں غلط نصیب ہو ویندن. تھر بھج ویندن زندگانی دے حالات عجیب ہو ویندن. تے سکھ بخت سجان نہیں ڈھوڈیاں لب دے دکھ درد قریب ہو ویندن. اکھی جھکیاں کر کے جیندن زل بندے جدان غریب ہو ویندن. مہربانی بہت مہربانی حاجی صاحب بہت مہربانی حاجی اصغر صاحب بہت مہربانی حاجی صفدر صاحب بہت مہربانی. چنگے سجان دی ڈھوڈ چ قسم خدا دی زندگی تے گھر لگ ویندن. حاجی صاحب بہت مہربانی حاجی صاحب. ہاں حاجی فاروق صاحب دے نام کر دے پہ جی. حاجی خالد صاحب دے نام کر دے پہ. حاجی اسلام صاحب دے نام ہو گیا. ملک یونس تمام احباب دے نام اور خصوصاً حاجی فاروق دے نام. بھائی
چنگے سجن دی ڈھوڈ وچ قسم خدا دی زندگی تے گھر لگ ویندے لکھاں لگدے نے پھر نصیباں دے بازے ویکھیا سر لگ ویندے صد قد تو ود کوئی بشر جے مارے اجڑن دے ڈر لگ ویندے جداں ہردیے سیت مکوڑیاں نو ذل سنیا پر لگ ویندے مہربانی بہت مہربانی آئی صاحب بہت مہربانی اچھا بہت مہربانی جناب حاجی صفدر صاحب دی فرمائش ہے بھئی چنگے سجن دی ڈھوڈ وچ قسم خدا دی زندگی تے گھر لگ ویندے لکھاں لگ دے پھر نصیباں دے بازے ویکھیا سر لگ ویندے صد قد تو ود کوئی بشر جے مارے اجڑن دے ڈر لگ ویندے جداں ہردیے سیت مکوڑیاں نو ذل سنیا پر لگ ویندے بہت مہربانی بہت مہربانی اور ایک ونڈ تھئی دو بھائی والاں دی دیں دیگر دے نزدیک ہا اسرا صاحب شیر افضل صاحب ملک جونی صاحب جناب عبداللہ صاحب ایک ونڈ تھئی دو بھائی والاں دی دیں دیگر دے نزدیک ہا ایک دیندہ ہا سر نپیاں تے دعا تھوک مریندا لیکھا ایک کملا آدھی گھاٹیاں دا وقت منگدا ساج دی بھیکھا جیندے حصے ذل نقصان آیا ہے بھائی والدے حق کے جٹھیک مہربانی مہربانی لدھا کوئی نہیں کوڑ دا پت اج تائیں مخلوق ٹھٹین دی سچ گئی لدھا کوئی نہیں کوڑ دا پت اج تائیں مخلوق ٹھٹین دی سچ گئی سنگتاں دی پاک ریاست وچ نفرت دی انی مچ گئی اے سرکار دے ڈوڑے گھوڑے ہو گئے تینوں ہر لا غرضی پچ گئی تیرے من دے مقصد پھج گئے ذل سپ مر گیا لاٹھی بچ گئے مہربانی مہربانی ہو گئی ملک دے صدر بھی بن سکتے آؤ ملک یونس صاحب دی فرمائش ہے جی ملک یونس صاحب دی فرمائش ہے جی کہہ جی اچھا دوئے پڑھنے ملک یونس صاحب دی فرمائش ہے جناب بھائی تھوانوں شیشہ اپنیاں کیتیاں دا ظلم دی حد ٹپ گئے ہو مہربانی ملک صاحب تھوانوں شیشہ اپنیاں کیتیاں دا اکا ظلم دی حد ٹپ گئے ہو ساڈی بکیا عمر تے کافی ہن احسان جڑے تھپ گئے ہو تے چنگا ہویا ہے آپ رسائیاں دے ہتھی سب دفتر ٹھپ گئے ہو پاویں ملک دے صدر بھی بنسو ذل ساڈے کان تا مر کھپ گئے ہو مہربانی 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 اور دعا فرمائش ہے یہ اپنا مہربانی ملک یونس صاحب حسرت بھائی دی الحمدللہ سکھی ڈانگ پہ نبدن ہاتھ سنگت حریص تو دھو کے الحمدللہ سکھی ڈانگ پہ نبدن ہاتھ سنگت حریص تو دھو کے اوہ ساڈا کے گیا ہے اپنی نسل پڑائی نے ساڈے دشمناں نال کھلو کے مہربانی جناب بہت مہربانی بہت مہربانی ملک صاحب بہت مہربانی مہربانی ملک صاحب الحمدللہ سکھی ڈانگ پہ نبدن ہاتھ سنگت حریص تو دھو کے ساڈا کے گیا ہے اپنی نسل پڑائی نے ساڈے دشمناں نال کھلو کے تے تھوڑے پچھلے دیں زندگانی دے میرا دعویٰ نبسن رو کے جڑے کتے بھوکن سائیاں نو ذل مردے ہلکے ہو مہربانی جناب ملک یونس جی حاجی اسلام صاحب بہت مہربانی الحمدللہ سکھی ڈانگ پہ نبدن ہاتھ سنگت حریص تو دھو کے اور ساڈا کے گیا ہے اپنی نسل پڑائی نے ساڈے دشمناں نال کھلو کے تھوڑے پچھلے دیں زندگانی دے
साडा दावा है निपसन रो के जेड़े कुत्ते भौंकन साइयां नू जिल मर्दन हल्के हो के। बहुत मेहरबानी, बहुत मेहरबानी। अच्छा एक मुसद्दे सुनावा सी? अच्छा जी डोड़ा सुनो। अख्तर साहब थोड़ी नजर करदा पिया बजैनू कुछ भी वंडोण मुनासिब ना वंड घर गया ढांदी दी गिर। जैनू कुछ भी वंडोण मुनासिब ना वंड घर गया ढांदी दी गिर। सुन वक्त बेसैतियां दी डंड डर गया ढांदी दी गिर। और मेरे सिर ते औखियां गुजरां दी पंड धर गया ढांदी दीगर। ढली उमर दी टेक ना बनिया जिल कंड कर गया ढांदी दीगर। जिंदगी दे मैं केड़े हसी मोड़ ते हम सफर हा खड़ाया मैनू याद नहीं। खुदा जाने केड़ी वजह हा लड़ाई दी मैं क्यों ना मनाया मैनू याद नहीं। निहायत तवज्जो जी। जिंदगी दे मैं केड़े हसी मोड़ ते हम सफर हा खड़ाया मैनू याद नहीं। खुदा जाने केड़ी वजह हा लड़ाई दी मैं क्यों ना मनाया मैनू याद नहीं। विछोड़े दा मैथू सबब लोगां पुछया मैं सिर चा हलाया मैनू याद नहीं। मैं कहंदी तलाश भुली पै गयूं वक्त कढण होश आया मैनू याद नहीं। मेरी बेफिकर जई ते अल्लड़ जवानी नू कहीं रोग लाया मैनू याद नहीं। मैं कहंदी तलाश भुली पै गयूं वक्त कढण होश आया मैनू याद नहीं। मैं कहंदे सहारे ते जिंदगी गुजारी मैं के कुछ कमाया मैनू याद नहीं। मैं कहंदे भरोसे ते घाटे पे चले मैं के कुछ बनाया मैनू याद नहीं। बहुत मेहरबानी, बहुत मेहरबानी, बहुत मेहरबानी। मैं कहंदे सहारे ते जिंदगी गुजारी मैं के कुछ कमाया मैनू याद नहीं। मैं कहंदे भरोसे ते घाटे पे झले मैं के कुछ बनाया मैनू याद नहीं। सारी हयाती मैथू बेजमीरी दा कहीं खूह गिड़ाया मैनू याद नहीं। ओ मिलदा तरिया मैं पुछ कुछ ना सकियों जे उस कुछ दसाया मैनू याद नहीं। मैं जिंदगी दा दाला के जिलिक ज्वारी तू हरता गया हम इतना ता याद है। मुकद्दर दे पेड़े च मोहब्बत दा जुआ किवें मैं हराया मैनू याद नहीं। नहीं जेल साहब हुण तो थोड़ी जस आई है। रात बहु हो गई है तो सो इस से तने बैठे में तो लारी का नहीं लगती। असल बंदे राय साहब के चास से आ हो सकता ट्रैफिक दी प्रॉब्लम हो ना। दो सुनाओ। पहले टाइम निकल गया। अच्छा सुनो जी ट्रैफिक का मसला नहीं। मेरी जिंदगी गमदा तार समंदर हर छल अजमैश दी छल है। असरा सर मेरी जिंदगी गमदा तार समंदर हर छल अजमैश दी छल है। मैं जब्त दी हाँ तस्वीर मुकम्मल मेरी सोच दा डूंगा तल है। मेरी सिख दा अंत ते ओड़ो कोई नहीं मेरा प्यार प्यास दा थल है। मेरी सिख दा अंत ते ओड़ो कोई नहीं मेरा प्यार प्यास दा थल है। मेरी जिंदगी गमदा तार समंदर हर छल अजमैश दी छल है। मैं जब्त दी हाँ तस्वीर मुकम्मल मेरी सोच दा डूंगा तल है। मेरी सिख दा अंत ते ओड़ो कोई नहीं मेरा प्यार प्यास दा थल है। हाँ ये जिया सबक वफादा जिल गई गल ते जिंदगी गल। मेहरबानी। अजा कहें दे भाणे बसदी पईए अजा ढेर जहान च फर्क है। अजा कहें दे भाणे बसदी पईए हज से अजा कहें दे भाणे बसदी पईए अजा ढेर जहान च फर्क है। पंजे अंगली अजान बराबर नहीं अजा हर इंसान च फर्क है। और मलक यूनुस साहब अजा रियाजी दान परीतां दे जिंदा हिन मीजान च फर्क है। किवें जिल बेबाक हिसाब करां अजा बहु नुकसान च फर्क है। बहुत मेहरबानी मांग रहे थे।